ہے اللہ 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 ہے آمین آمین. الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی رسولہ الکریم الامین وعلی آلہ الطیبین الطاہرین وأصحابه الهادين المهديين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحیم. سبحان اللہ. یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین. صدق اللہ مولانا العظیم. فقد قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ صلی اللہ علیہ وسلم مخبرا و آمرا. سبحان اللہ سبحان اللہ. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک واصحابک یا مکین قلوب المؤمنین. نہایت ہی واجب الاحترام حضرات علماء حق، علماء اہل سنت اور میرے انتہائی کرم فرما بزرگوں، نوجوان ساتھیوں، عزیز بچوں، قابل قدر مائیوں، بہنوں اور عزیز بیٹیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. فقیر برطانیہ دے دورے تو واپس آیا تو عزیزم حسنات احمد صاحب نے بڑی محبت دے نال اس خواہش دا اظہار کیتا کہ المصطفیٰ
ویلفیئر سوسائٹی دے پلیٹفارم تو جامعہ مسجد المصطفیٰ ٹینچ باٹا دے اندر کربلا دے شہیداں دے چہلم دے عنوان تے تقریب دا اہتمام ہے۔ میری اور احباب دی خواہش ہے کہ اس پروگرام میں تسی بھی آؤ۔ میں مبارکباد پیش کرنا ہے اس جامعہ مسجد المصطفیٰ دی انتظامیہ دے جملہ اراکین نو، معاونین، وابستگان نو، فاروقی صاحب اور آپ دے جملہ رفقا نو کہ جنہاں نے امتی ہون دے ناتے زہرا دے شہزادیاں دی بارگاہ چ عقیدت دے گجرے، دروداں دے ہار، سلاماں دے تحفے اور اتھرواں دیاں سوغاتاں پیش کرن دا اہتمام کیتا۔ بہت خوشی ہوئی ہے بات سن کے کہ تساں نے کربلا دے شہیداں دا چہلم اس انداز وچ منایا کہ جتنے شہید ہوئے اسی تعداد وچ سوٹ غربا بھی تقسیم کیتے جان تاکہ ادھر یہ محفل اختتام تے پہنچے، غریباں تک سوٹ پہنچ جان تو زہرا دے ہاتھ قبر وچ کھڑے ہو جان دعا واسطے۔ بڑا حسین انداز چہلم منان دا میں دعا گو ہاں، اللہ تھانوں برکتاں عطا فرمائے۔ جنہ بھائیاں نے، جنہ عزیزاں نے، جنہ مائیاں اور بیٹیاں نے اس پروگرام میں بھرپور حصہ لیا، اللہ تعالیٰ دونوں جہانہ دی خیر عطا فرمائے۔ علامہ رضا المصطفیٰ نورانی صاحب اور دیگر حضرات علماء محفل دی زینت بنے، میں خوش آمدید کہنا ہے، دعا کرنا ہے اللہ اس چمن وچ ہمیشہ بہار رکھے۔ حضرات محترم، مارکہ کرب و بلا نو تقریباً 14 صدیاں بیت گئیاں۔ 14 صدیاں دی مسافت، 14 صدیاں دا پینڈا، 14 صدیاں دا بود ذکر حسین نو کمزور نہیں کر سکیا۔ یہ اس بات دی تردید ہے کہ جو لوگ کہندے نے کہ امام حسین نے اقتدار واسطے قربانی دیتی، جنہ اقتدار واسطے قربانیاں دیتیاں انہاں دے قبراں دے نشان بھی نظر نہیں آتے، انہاں نے نام مٹ گئے نے۔ اس اجتماع دے اندر میرے بہت سارے ایسے بزرگ ہون گے جنہاں دے بیٹے مر گئے، مگر چند مہینے یا چند سال پہلے مرن والے بیٹے نو باپ بھول گیا، 14 صدیاں بعد بھی فاطمہ دا بیٹا نہیں بھولیا۔ بہت ساریاں ایسیاں بہناں ہون گیاں جنہاں دے ویر دنیا تو چلے گئے، بہناں نو اپنے ویر بھول گئے، زینب دا ویر 14 صدیاں بعد بھی نہیں بھولیا۔ قسم پیدا کرن والے دی اگر امام حسین نے اقتدار واسطے یا دولت دے انبار واسطے قربانیاں دیتی ہوندیاں تو اتنی حسین دی گڈی نہ چڑھتی۔ امام حسین دی شہادت نو جو عظیم شہرت ملی اس دی بہت ساری وجوہات نے، مگر میں بڑی ذمہ داری نال یہ بات عرض کرنا چاہنا ہے، میں اس نتیجے تے پہنچے ہیں کہ امام علی مقام امام حسین نالوں بڑے لوگ مرتبے اور مقام وچ امام نالوں اچے لوگ شہید ہوئے، مگر انہاں دی شہادت نو وہ شہرت نہیں ملی جیڑی حضرت امام علی مقام دی شہادت نو ملی۔ علماء بیٹھے نے، کئی ہزار نبی اور رسول شہید کیتے گئے، نبیاں نو بڑی بے دردی نال قوماں نے شہید کیتا۔ حضرت زکریا علیہ السلام
اللہ دے وہ برگزیدہ پیغمبر نے کہ جنہوں آرے نال چیر کے 2 حصے کیتا گیا. بہت دردناک شہادت ہے حضرت زکریا علیہ السلام دی، اور حضرت زکریا دا مرتبہ امام حسین نالوں بہت بلند ہے کیونکہ وہ پیغمبر نے، اور پیغمبر ہر لحاظ نال اونچی شان والا. مینوں تقریباً 49 سال ہو گئے نے خطابت کر دیا، عمر گزری ہے اسی دشت کی سیاہی میں، اور 7ویں پشت ہے سرکار کی مداحی میں. 49 سالہ خطابت دے دور وچ مینوں نہیں یاد کہ کوئی جلسہ حضرت زکریا علیہ السلام دی شان دا منایا گیا ہوئے کہ شہادت زکریا منائی جا رہی. مینوں نہیں یاد اپنی خطابت دے دور وچ کہ کوئی جلسہ حضرت زکریا دی شہادت دے عنوان تے ہوئے. اسلام کے پہلے شہید نے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک دا عظیم چچا. احد دے میدان میں وحشی نے جس بے دردی نال آپ کو شہید کیتا، پہلے پیٹ وچ نیزہ ماریا، پھر آپ دا گلا کٹیا، پھر رسول اللہ دے چچے دیاں اکھاں نکالیاں گیا، پھر آپ دا نک کٹیا، پھر آپ دی زبان کٹی، پھر آپ دے کن کٹے، پھر سینہ چیر کے کلیجہ نکال کے ہندا نے اپنے منہ نال چبایا. کلمے دی قسم ہے ساری زندگی رسول اللہ نو اپنے چاچے دی وہ شہادت نہیں بھولی. فتح مکہ تو بعد نبی کریم سرور عالم دی بارگاہ وچ گروہ در گروہ لوگ اسلام قبول کرن واسطے آ رہے سن. ایک ٹولی چ وحشی بھی آیا اسلام قبول کرن. یقین ہو گیا اسلام دا مذہب سچا ہے، مگر وحشی نے اپنا منہ چادر بھی چھپایا ہوا سی. رحمت عالم نے سب نو کلمہ پڑھایا، وحشی نے بھی کلمہ پڑھیا. کلمہ پڑھنے تو بعد وحشی کہندا ہے یا رسول اللہ میں مسلمان ہو گئے؟ فرمایا ہاں. میں آپ دا صحابی بن گئے؟ فرمایا ہاں. جنت میرے تے واجب ہو گئی؟ فرمایا ہو گئی تیری. جہنم حرام ہو گئی؟ فرمایا ہو گئی. یہ ساریاں مورا لوا کے کہن لگا بڑے کریم ہو، لجپال ہو، جان دے ہو میں کون؟ رسول اللہ دی اکھا چ نکلے ہوئے اتھرو بہ رکے ہوئے اتھرو بہ نکلے. رحمت عالم نے فرمایا چادر وچ منہ چھپان والے آپ مینوں اپنا چاچا کدے بھی نہیں بھولدا. تو جو کچھ میرے چچے نال کیتا سی مینوں نہیں بھولدا، میں سمجھنا تو وحشی ہے. چیخ مار کے کہندا ہے میں تھوڑے چاچے دا قاتل ہاں تے تسی جنت دے ٹکٹ پہ دیندے ہو. فرمایا وحشی ہو تیرا کردار سی ہے، میرا کردار ہے. صاحبزادہ محمد ابو بکر صاحب چشتی، شہدائے کربلا، عظمت و شان آل مصطفیٰ. وحشی قبول ہو گیا تیرا اسلام، صحابیت دی مور لگ گئی، پر گل یاد رکھی میرے دربار جدوں آویں میرے سامنے نہ بن، تو سامنے آویں گا مینوں چاچا یاد آ جائے گا. ذرا چھپ کے سائڈ تے بیٹھا کرے. ایمان نال دسو کتنی دردناک شہادت ہے رسول اللہ دے چچے دی. لیکن حضرت امیر حمزہ دی شہادت نو او شہرت نہیں ملی جیڑی امام حسین دی شہادت نو ملی. خود حضرت مولا علی شیر خدا امام حسین دے والد نے
رسول اللہ دے بھائی نے، فاطمہ دے زوج نے نماز پڑھدیاں شہید کیتے گئے، مگر حضرت مولا علی دی شہادت نو شہرت نہیں ملی جڑی امام حسین دی شہادت نو ملی۔ بڑے بڑے لوگ شہید ہوئے نے، آخر کیا وجہ ہے کہ امام حسین دی شہادت نو اتنی شہرت کیوں ملی؟ بس میرا مضمون شروع ہے، بڑی توجہ نال میری معروضات نو سنو۔ نبی کریم نو کوئی مرتبہ ایسا نہیں جڑا رب نے نہ دیتا ہوئے، عزت دی، عظمت دی، رفت دی، مرتبے دی، مقام دی ہر پگ کملی والے دے سر تے نظر ہوندی ہے۔ قیادت ہوئے، سیادت ہوئے، سخاوت ہوئے، علم ہوئے، وقار ہوئے، ہر پگڑی رسول دے سر تے موجود ہے، مگر شہادت دی پگڑی حضور دے سر تے موجود نہیں۔ توجہ ہے نا؟ نبی کریم شہید نہیں ہوئے، اور شہادت ایک بہت بڑا درجہ اس واسطے کہ اتھے جان دا سودا کرنا پہندا ہے۔ نبی کریم نے اللہ دی بارگاہ عرض کی تھی، یا اللہ ہر پگ دیتی یا پر شہادت دی پگ نہیں۔ قیامت والے دن جڑے نبی رسول شہید ہوئے نے انہاں دی کرسی تے میرے نالوں پھر اگے ہوئے گی نا، قدرت دی آواز ہے اگے تیری کرسی ہوئے گی۔ یا اللہ اتھے جان دا سودا ہے۔ فرمایا محبوب اساں اے کوئی کرسی بازاروں لینی ہے، اساں آپے دینی ہے، یہ پگڑی آپے عطا کرنی ہے۔ یا اللہ کیویں ملے گی؟ فرمایا تیری بیٹی فاطمہ نو میں 2 بیٹے دیاں گا، ایک حسن ہوئے گا، دوجا حسین ہوئے گا۔ حسن سر تو لے کے ناف تک تیرا ہم شکل بناواں گا، حسین ناف تو پیروں تک تیرا ہم شکل بناواں گا، اے دوویں ویر ملن گے تے تیری تصویر بن جائے گی۔ محبوب شہادت دیاں 2 بڑیاں قسماں رکھاں گا، ایک شہادت سری، ایک شہادت جاری، ایک چھپی ہوئی شہادت، ایک ظاہر شہادت۔ حسن نو شہادت ملے گی سری، قاتل دی پتہ نہیں چلے گا کون ہے، کوئی آکھے گا بیوی ہے، کوئی آکھے گا فلاں ہے فلاں ہے۔ حسین نو شہادت ملے گی جاری، حسن نو ملے گی سری، حسین نو ملے گی جاری۔ شہید ہون گے 2 ترے پگ میں تینوں دے دے گا۔ پگڑی میں نے پشاور صدر دے اندر شہادت امام حسین تے خطاب کیتا تو یہی بات میں کیتی، فارغ ہویا تے ایک داڑھی والا ہولی ہولی میرے قریب آیا، پیر صاحب کوئی عقل کی بات کیا کریں، یہ کیسے ہو سکتا ہے شہید نواسے ہو اور پگڑی نانے کو مل جائے؟ میں کہ خان صاحب شاید نسوار کھا کھا کے تھوڑی مت ماری گئی ہے، یہ تے قرآن نے فیصلہ کر دیتا ہے۔ کہندا قرآن میں لکھا ہوا ہے۔ میں کیا قرآن میں لکھا ہوا ہے ذبح دمبا ہوتا ہے ذبیح اللہ اسماعیل۔ مناج کون ذبح ہویا سی؟ دمبا، تے ذبیح اللہ دمبا یا حضرت اسماعیل؟ میں کیا رب نے صدیاں پہلے دس دیتا، میرے دربار دے قانون ہی بڑے وکھرے نے، چھری دمبے تے چلے تے ذبیح اللہ دی پگ اسماعیل نو مل دی ہے، خنجر حسین تے چلے تے شہادت دی پگ مصطفیٰ نو۔ یہ چونکہ حسین دے روح وچ نبی پاک دی شہادت سی، لہذا امام حسین دی شہادت نو اتنی شہرت ملی۔ صدیاں بیت گئیاں، اگر میں بات کہہ دیا میں حق بجانے با اہل بیت دے کربلا چ ڈلے ہوئے خون دے ایک ایک قطرے دے بدلے غلاماں نے اتھرواں دے دریا بہا دیتے۔ کوئی اتنا کسے نو نہیں رویا جتنا امام حسین نو دنیا روئی ہے۔ اللہ اکبر۔
धूप की मौज में सूरज का भी खून मिलता है, धूप की मौज में सूरज का भी खून मिलता है, सोग में परचम एहसास निगू मिलता है। बड़ी तवज्जो नाल मेरी गल सुनियो, पढ़े लिखे लोग तवज्जो करियो मेरे लफ्ज़ां ते। धूप की मौज में सूरज का भी खून मिलता है, सोग में परचम एहसास निगू मिलता है। हाँ मगर इब्ने अली एक शजर है ऐसा, हाँ मगर इब्ने अली एक शजर है ऐसा जिसके साए में शरीयत को सुकून मिलता है। हाँ मगर इब्ने अली एक शजर है ऐसा जिसके साए में शरीयत को सुकून मिलता है। फलक पर चांद भी है बस उन्हीं के नूर का परताव, फलक पर चांद भी है बस उन्हीं के नूर का परताव। महद में उससे जब खेले शहे सकलैन खेले हैं, भगूरे च लेट के कोई चन्नल खेडे है तो कमली वाले खेडे है। फलक पर चांद भी है बस उन्हीं के नूर का परताव। महद में उससे जब खेले शहे सकलैन खेले हैं। शहादत वो खिलौना है नबी की आल का नासिर, शहादत वो खिलौना है नबी की आल का नासिर। कभी उससे अली खेले कभी हसनैन खेले। नबी करीम ने इमाम हुसैन दी गर्दन चुम के दस दिता सी कि मेरा ये बेटा करबला शहीद होगा। शेख मुहक्किक शाह अब्दुल हक मुहद्दिस देलवी रहमतुल्लाह अलैह ने मा साहबा तो मैंने सुन्ना दे अंदर हदीस नूं नकल कीता। इन नबनी हाजा युक्तलो फी अर्दी युकालो लहा करबला, कि मेरा ये बेटा करबला शहीद होगा, दसया शहीद होगा। पर 63 साल जिंदगी दे अंदर मेरे नबी ने एक बारी भी हाथ उठा के नहीं आखिया भैया अल्लाह मेरे हुसैन को इम्तिहान ना ले, बचा ले। अम्मा फातिमा ने भी दुआ नहीं की, मेरे बाबे अली ने भी दुआ नहीं की, इमाम हसन भी दुआ नहीं की, सैयदा ज़ैनब नहीं की, खुद इमाम हुसैन ने दुआ मंगी कि या अल्लाह इम्तिहान तो बचा ना, इम्तिहान ले, बड़ा सख्त इम्तिहान है, एवं बच्चे कटनगे, एवं लाश पामाल की जाएगी। नहीं, मैं आलम तसव्वुरात विच रसूलुल्लाह दियां कदमां ते सिर रख के आखिया मेरे आका अल्लाह थोड़ी मोड़दा ही नहीं। एक बारी कह देंदे कि इम्तिहान ना लै, अल्लाह अपनी तकदीर बदल देंदा, थोड़ी तदबीर ना बदलदा। मदीने चो आवाज आई पागल हो गए, इम्तिहानों ते उस मुंडे नूं उठाया जांदा जिहड़ा नलैक होवे, जिन्हें पेपर की तैयारी ना कीती होवे। मैं ते जुबाना तुसा के हुसैन नूं तैयारियां कराईयां ने, फातिमा ने दूध पिला के तैयारियां कराईयां ने। रब्बा जिहड़ा मर्जी है इम्तिहान लै ले, हर पेपर दे पूरे नंबर ना लवे ते हुसैन मैं जिम्मेवार अपनी गुफ्तगू का पूरी दुनिया के मसलक की तर्जमानी कर रहे हैं। कलमे की कसम एक जुमला भी ऐसा नहीं मिलता कि जिसे दुआ मंगी गई हो कि इम्तिहान न ले। हाँ, पूरे टब्बर ने एक दुआ मंगी, दुआ की थी अल्लाहुम्मा सब्बित हुसैना। प्यार न कह दिया सुभान अल्लाहुम्मा आतिल हुसैना सब्रन वाजिरा। या अल्लाह हुसैन नूं सब्र भी देवी अजर भी देवी। बोलो की सब्र क्यों? अल्लाह ने मोमिना नूं हुक्म ही दिता सी,
ماشاءاللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت. محسن آل سنت حضرت علامہ پروفیسر محمد افضل جوہر صاحب کی بلا. بسم اللہ. خوش آمدید حضور. بندہ پروری. اللہ آپ کی آمد باعث برکت بنائے. ماشاءاللہ. سبحان اللہ. مہربانی. رب نے حکم دیتا سی یا ایھا الذین آمنوا، سبحان اللہ، مومنو ایمان والو، استعینوا بالصبر والصلاۃ. مومنو کوئی فوت ہو جائے، کسی دی موت ہو جائے، سر وچ مٹی نہ پائیو، وال نہ پٹیو، سینے تے ہاتھ نہ ماریو، منہ تے تماچے نہ ماریو. جے مومن ہو نا تے دو کم کریو، صبر کریو تے نماز پڑھیو. میں کی پڑھ رہے ہیں؟ میرا کلام ہے، رب دا کلام. استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین. اللہ اکبر. میں اپنا پورا زور لگا کے آیت پڑھی ہے. میرا زور بھی ویکھو، اپنی سبحان اللہ بھی ویکھو. شہر تھوڑا اپنا ہے، علاقہ تھوڑا اپنا ہے، موسم بڑا اچھا ہے، خدا دا گھر ہے، کوئی پریشانی نہیں، کوئی دکھ نہیں، کوئی غم نہیں. لنگر تھوڑے واسطے تیار ہے. مگر سبحان اللہ کہنے بھی تسی کافی کمزور نظر آئے. جس دا دن منا رہے ہو پتہ ہے انہیں سبحان اللہ کتنے آکھی. انہیں بیٹے ٹکڑے ہوئے پہنے. 18 سال دا شبیہ مصطفیٰ کٹ گیا، 6 مہینے دا اصغر ہتھاں تے ذبح ہو گیا. عباس دے بازو کٹ گئے، قاسم دے سہرے دیاں لڑیاں مٹی چ مل گئیاں. خون نال تیمم کر کے گھوڑے دی پشت تے نماز نہیں تھی، سجے بھی تیر کھبے بھی تیر. یارو رہی وسدی بارش تیرا دی، مینڈا پیر آکھے سبحان اللہ. رہی وسدی بارش تیرا دی، مینڈا پیر آکھے سبحان اللہ. سارا تن زخمہ تھی چورا، شبیر آکھے سبحان اللہ. سارا تن زخمہ تھی چورا، شبیر آکھے سبحان اللہ. جدہ وقت اخیر نماز پڑھی، تقدیر آکھے سبحان اللہ. ممتاز بھرا دی لاش اتے ہمشیر آکھے سبحان آمین. جل جلالہ و من والہ. خدا آباد اور شاد رکھے. اللہ اکبر. استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین.
سبحان اللہ سبحان اللہ. ایمان والیو دو کم کریو صبر کریو نماز پڑھیو بے شک اللہ صبر والیاں نال ہے. علماء بیٹھے نے پڑھے لکھے لوگ بیٹھے نے میں دعوت فکر دینا ہے. عقل تقاضا یہ کر دیئے کہ جدو رب نے آکھیا سی صبر کریو تے نماز پڑھیو تے چاہیے سی نا اللہ کہندا کہ میں صبر والیاں نال بھی ہاں تے نمازیاں نال بھی ہاں. مگر جدو اپنے سنگ دا اعلان کیتا تے خالی صبر والیاں دی گل کیتی نمازیاں دا نا ہی نہیں لیا. آخر کوئی گل تے ہے نا جڑا اتنے رب نے یہ نہیں آکھیا میں نماز پڑھن والیاں نال بھی ہاں. یہ بہت ساری وجوہات ہو سکتی نے بڑے دلائل دیتے جا سکتے ہیں. میں ایک بات عرض کرنا چاہنا ہے کربلا دے میدان وچ صرف امام حسین دے خیمیاں وچ ہی نماز نہیں سی لشکر یزید وچ بھی نماز ہے سی. فرق اتنا سی کہ امام حسین دے خیمے اکبر جوان اذان پڑھ رہا سی ادھر کوئی بے ایمان اذان پڑھ رہا سی. ادھر امام حسین نماز پڑھا رہے سن ادھر ابن سعد نماز پڑھا رہا سی. ادھر بھی اذان ادھر بھی اذان ادھر بھی نماز ادھر بھی نماز ادھر بھی جماعت ادھر بھی جماعت. اگر اللہ کہہ دیندا کہ میں نمازیاں نال بھی ہاں تے یزیدیاں کہنا سی اللہ ساڈے نال ہے حسینیاں کہنا سی اللہ ساڈے نال ہے. رب نے 14 صدیاں پہلے آپ ہی فیصلہ کر دیتا ان اللہ مع الصابرین. خدا یزیدیوں کے ساتھ نہیں ہے وہ حسینیوں کے اسے واسطے تے حضرت پیر سید نصیر الدین نصیر نے آکھیا اللہ اہل بیت پیغمبر کے ساتھ ہے. سب بولو اللہ اہل بیت اللہ اہل بیت اسلام کا وقار اسی گھر کے ساتھ ہے. اسلام کا وقار اسی گھر کے ساتھ ہے. جو شخص نور دیدہ حیدر کے ساتھ ہے روز حشر وہ ساقی کوثر کے روز حشر وہ ساقی کوثر کے ساتھ ہے. بھیجوں یزیدیت پہ نہ کیوں لعنت ہے نصیر یہ دشمنی ہے اور میرے گھر کے ساتھ. اللہ اکبر. نہیں دعا منگی کہ بچا اے دعا منگی یا اللہ صبر بھی دے اجر بھی دے. 10 محرم نو فجر دی نماز پڑھا کے امام نے جو دعا منگی وہ یہ سی کہ یا اللہ میرے پائے ثبات نو لغزش نہ آوے میری زبان تے حرف شکایت نہ آوے میرے بازوؤں اتنی ہمت دیوی میں بچیاں تے پائیاں نہیں لاشاں چک سکاں. امام علی مقام آسمان والوے کے دعا منگی وہ صبر دے الہی جس میں خلل نہ آئے وہ صبر دے الہی جس میں خلل نہ آئے. تیروں پہ تیر کھاؤں ابرو پہ بال نہ آئے. قربانیاں شروع ہو گئی ہیں.
امام دے ساتھی باری باری اجازت لے کے جا رہے ہیں، کئیاں نو فنار کر کے پھر جام شہادت پیندے نے. امام مقام رضا تے کھلوتے نے کہ یا اللہ میں تیری رضا وچ اپنی رضا گم کر دیتی ہے، جو تیری مرضی وہ میری مرضی. دوپہر دا وقت سی، شدت دی گرمی، تیناں دناں دے روزے دار. سیدہ زینب خاتون نے ویکھیا کہ سکینہ غش کھا کے گر گئی. 6 سال دی بچی ایڑیاں رگڑ رہی ہے. اولاد بڑی ڈاڈی شے ہوندی ہے. سیدہ زینب نے جدو سکینہ دا تڑپنا ویکھیا، سیدہ نے ایک آواز دیتی. کینوں؟ حضرت غازی عباس لمبردار. سیدہ زینب دی آواز حضرت عباس دے کن وچ آئی. تلوار صاف کر رہے سن، آواز آئی اے میرے غازی بھیا، دریا پہ دوڑ جانا، مشکیزہ یہ اٹھا کر پانی تو جلد لانا. پیاسی میری سکینہ دنیا سے جا رہی ہے، پیاسوں کی خیمہ گاہ سے آواز آ رہی ہے. غازی کدھر گئے ہو زینب بلا رہی ہے. دوڑ کے عباس علمبردار آئے. بہن حکم بھائی میں سارے دکھ برداشت کیتے، سکینہ جا رہی ہے تو بچی بار بار پیاسی زبان نکال رہی ہے، ایڑیاں رگڑ رہی. غازی عباس علمبردار نے جلدی نال مشک اپنے گلے چ پائی، تلوار میان چو نکالی، کوڑے تے بہ کے نہر فرات وال کوڑا دوڑا دیتا. آواز دیتی سکینہ ہمت تو کم لے، میں انہیں پانی لے کے آیا. اپنا کوڑا نہر فرات وچ ڈال دیتا، مشک پانی دی بھر کے گلے چ لٹکا لی. یزیدیاں آواز دیتی خیمیاں وال پانی نہ جان دے میں ورنہ مر جاؤ گے. حضرت عباس نے اپنے گھوڑے نو باہر نکالیا، خیمیاں وال چل پے. سجے بازو سی مشکیزہ دے موزی تیر چلایا، کپیا گیا عباس دا سجا بازو، غازی مشک کھبے وچ پایا. کھبے بازو تے مشک لٹکا لے. دوجے موزی دوجے بازو، پھر جد تیر چلایا کٹے گئے عباس دے دوویں بازو، غازی مشک دنداں وچ پایا. اپنے دنداں نال مشک پکڑ لئی، آسمان وال ویکھ کے آکھیا بے پرواہ جو ہو سکینہ نال وعدہ تے نبھا دے. یزیدیاں دی آواز آئی نہ جان دے ویو پانی تیراں دا میہ وس پیا. ایک تیر مشک نو آ کے لگا، پانی بہ گیا. عباس دا جسم تیرہ نال چلنی ہویا تے زمین تے ڈگ پائے. اللہ اکبر. علامہ سیم چشتی رحمۃ اللہ علیہ نے بڑے مزے دی گل کی تھی. گم شبیر کے انواروں میں تھے غازی عباس، گم شبیر کے انواروں میں تھے غازی عباس، ورنہ کسی کی خاطر بائیں کون کٹاتا ہے؟ کون اپنی ابابا کٹاتا ہے؟ شبیر دے انوار گم سی عباس. گھوڑے تو ڈگے، آواز دیتی خدا حافظ بھائی جان.
امام حسین دوڑے، ویکھیا ایک بازو ادھر پہ ہے ایک ادھر پہ ہے، جسم تیرہ نال چلنی ہے۔ امام نے بازو اٹھا کے لے آندے، چادر موڈے تو لا کے کربلا دی زمین تے بچھائی، جفا پا کے عباس دی لاش چکن لگے نا، عباس دیاں لباں چو ہلکی جی آواز آئی، پائی جان۔ امام نے ویکھیا عباس دی اکھاں کھلیاں نے، کوئی گل کرنا چاہتا ہے۔ امام جلدی نال لباں دے قریب اپنے کن کیتے، پائی جان احسان کریو، میری لاش خیمے وال نہ لے جاوے ہو، سکینہ پانی منگیا تو میں جواب کی دیا گا، میں وعدہ کر کے آیا سا۔ امام نے لاش رکھ دیتی، انا للہ پڑھ کے پہاڑ دا صدمے دا پہاڑ اٹھا کے خیمے چاہے۔ عجیب اتفاق سی، جو ہی امام خیمے چ پہنچے حضرت عباس دی بچی سامنے آ گئی۔ امام نے یتیمہ نو ویکھیا، چک لیا، منہ چومیا، سینے نال لایا، پیار کیتا۔ غازی عباس دی بچی کہندی ہے چاچا پیار تے اگے بھی کر دے سو، پر آج انج پہ کر دے ہو جو میں مدینے دے یتیمہ نو کر دے سو، کدھرے میرا بابا مارتے نہیں گیا۔ امام نے فرمایا بیٹی صبر کر، میں تیرے سر تے موجود ہوں، واقعی تو یتیم ہو گئی ہے، تیرے باپ دا سایہ اٹھ گیا ہے۔ بچی معصوم سی نا، دوڑ کے باہر نکلی، میں ابو دی لاش تے دیکھاں، اپنے دوپٹے نال نہ لاشاں تو مٹی ہٹا کے پہچان دی ہے بابے دی لاش کیڑی ہے۔ جدو لاشاں وچ ابو دی لاش نظر نہ آئی، غازی عباس دی بچی واپس خیمے چاہ کے چمٹ گئی امام حسین نو۔ یارو دی غازی عباس دی یارو، ہاتھ اگے شاہ دے بدے، ادب دی جا ہے قبلہ کعبہ، میرے گلے تساں تے وڈے۔ چاچا میرے تواڈے تے گلے بڑے نے۔ فرمایا تے یہ چاچے تے کی گلہ کر رہی؟ چمٹ کے کہندی ہے ساریاں لاشاں خیمے آیاں، میرے پیو مسکین تو اگے معاشقی سمجھ کے چھوڑ دیتی انہیں، یا لاش نو چاہ نہ ہو سکے۔ عباس دی بچی دے سر تے ہاتھ رکھ، شانال صبر فرمایا، میں تے کیتے زور بتیرے بچڑی، تیندا بابا آپ نہیں آیا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، عظمت و شان آل مصطفیٰ، میرے طریقت صدہ پیر محمد ابوبکر صاحب چشتی۔ یہ عباس دے بازو نہیں کٹے، امام دے بازو کٹ گئے نے۔ امام دے باپ دا شیر پتر شہید ہو چکا ہے، مگر امام عزم و ہمت دا پہاڑ بن کے کھلوتے نے۔ اے آل بیت رسول، مت کسے دی آواز خیمے چو باہر نکلے، میرا پیپر خراب نہ کرے ہو، میرا امتحان خراب نہ ہونے دے ہو۔ باغ بطول دے سارے پھل کملا گئے، چمنستان زہرا دیا کلیاں مسلیاں گئیاں۔ ہن امام خیمے چاہ کے دوویں ہاتھ زینب دے سر تے رکھے۔ سیدہ زینب تو ود کے حسین نو کون پہچان دیئے؟ بہن سمجھ گئی بھائی آخری ملاقات کرنا ہے۔ سیدہ زینب نے سر جھکا کے کیا بھائی جی میں سن رہی ہوں، فرماؤ کی کہنا چاہتی ہوں؟ امام علی مقام امام حسین نے فرمایا زینب گیا گزر زمانہ میری دا، یک لخت فقیری چھا گئی، ہویا گرم بازار ہے کربل دا، میری ساری جنس وکا گئی۔
مینو کد دے پوشاک پرانی زینب تینڈی رت وچھڑن دی آ گئی میں دین سلام اخیری آیا میری جان تے جڑ من شا گئی سیدہ ویر دا ہاتھ پکڑ کے چومیا چم کے کہن لگیاں بھائی جان میں روک دی تے نہیں ہاں پر ایک گزارش کرنا چاہنی ہاں فرمایا کی اج کدے نانا جی کول ہوندے نا تواڈے سر تے پگڑی رکھ دے اب ابا علی ہوندے دستار بندی کرا دیندے اما ہوندیاں تے پگ بنا دیندیاں حسن بھائی بھی نہیں اجازت ہوئے تے تواڈے سر تے میں پگ نہ رکھاں امام نے فرمایا زینب جلدی کر دشمن آوازاں دے رہے ہیں سیدہ نے گٹھلی چو پرانی جی پگڑی نکالی ویر دے سر تے بنن لگیاں امام نے بہن دا ہاتھ چم کے فرمایا بہنا پراواں نو پرانیاں پگڑیاں نہیں دیندیاں زندگی چ پہلی اور آخری پگ تے زینب وہ بھی اتنی پرانی ویر دا منہ چم کے آکھیا بھائی پرانی ضرور ہے پر یہ پگڑی ہے جڑی معراج والی راتی نانا بن کے خدا کر گیا سی اما فاطمہ نے دیتی سی سنبھال کے رکھی جدو ویر نو کربلا بھیجن لگے تے سر تے نانے دی پگ رکھی امام نے پگڑی نو چومیا پھر بہن دے ہاتھ چومے پھر اپنا سر چکا دیتا شاید پیر نصیر دی روح پھر دی سی شاہ نصیر کہندے نے سر پہ زینب نے جو سر چوم کے باندھی دستار صدقے ہونے کو مدینے سے چلی باد بار اے بن سنور کر جو ہوئے دلدل حیدر پہ سوار مصطفیٰ نے یہ ادا دیکھ کے چومے رخسار اے شور اٹھا کہ گلے باغ بطول آتا ہے مرحبا دین شہادت کا رسول آتا ہے امام علی مقام امام حسین نے فرمایا ہے اہل بیت رسول خدا حافظ میں جاتا ہوں مقتل میں تم صبر کرنا میں آؤں گا کشتی کنارے لگا کے زینب شاربانو ام رباب فضا شیریں مت کوئی خیمے چو باہر نکلے مت کوئی سردی چادر اتارے مت کوئی سینے تے ہاتھ مارے امام علی مقام امام حسین نے گورے گورے ہاتھ اٹھا کے آسمان ول ویکھیا تے آخری دعا کی تھی یا رب یہ سادات کا گھر تیرے حوالے یا رب یہ سادات کا گھر تیرے حوالے میرا ہے یہ بیمار پسر تیرے حوالے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق علماء اہل سنت اچھا ہے اس نے خوبا دیدار گر نہ دو گے بن کر فقیر تیرے در پہ صدا کریں گے لگتے جگر تو تم کو ہم دے چکے ہیں پہلے ایک جان بچ رہی ہے وہ بھی فدا کریں گے
جل جلالہ و عم نوالہ. لباس ہے پھٹا ہوا غبار میں اٹا ہوا, تمام جسم نازنی چھدا ہوا کٹا ہوا. یہ کون ذی وقار ہے, بلا کا شاہ سوار ہے ہزاروں قاتلوں میں اب بھی وہ ڈٹا ہوا. یہ پل یقین حسین ہے نبی کا نور ہے. چل پہ میدان پر. اللہ اکبر. شاہ نصیر نے حد کر دیتی. آخری سجدے پہ آیا وہ جو اخلاص ماب, اٹھ گیا بندہ معبود کے مابین حجاب. لڑ گئی اس نے حقیقت سے نگاہ بےتاب. اے بڑھ کے جبریل نے تھامی میرے مولا کی رکاب. مصطفیٰ جھوم گئے میرے قضا جھوم گیا, اپنے بندے کی عبادت پہ خدا جھوم گیا. بائی ہزار یزیدیاں سامنے سینہ تان کے کھلوتے ہیں. کوئی ہے مقابلہ کرنے والا؟ جدو کوئی نہ آیا تو گھوڑے نو ایڑ لگا دیتی, صفاں چیریاں. دشمن گاجر اور مولی دی طرح کٹ رہے ہیں. کھمسان دی جنگ شروع سی, نگاہ حسین اٹھی, سورج ٹل گیا, نماز دا وقت آ گیا ہے. سوچ لیندے ساری زندگی نمازیں پڑھدا رہے ہیں, کوئی نماز پیچھے رہ گئی ہے نہ. یا اللہ امتحاناں وچ امتحان پائی جانا ہے. میں نماز پڑھاں یا جنگ کراں. غیب چو آواز آئی, ڈبیا سورج موڑ دیتا سی, تیرے بابے دی اثر قضا نہیں سی ہو دیتی. یا اللہ میں نماز نہیں چھوڑدا, نماز پڑھاں گا, پر زندگی دی آخری نماز ہے, پانی پین واسطے نہیں. تے وضو کا دے نال کراں. غیب کی آواز ہوندی ہے, قرآن تیرے گھر دا ہے, اسلام تیرے گھر دا ہے, تینوں نہیں پتا فتیمموا صعیدا طیبا. پانی نہ ہوئے تے مٹی تے تیمم کر لو. یا اللہ کربلا چار پاسے خون ہی خون بکھرے ہے. غیب کی آواز آئی, اپنے کپڑیاں تے ہی کر لے. یا اللہ کپڑیاں تے اکبر دا خون ہے, اصغر دا خون ہے, قاسم دا خون ہے, آن محمد دا خون ہے, چل اس خون نالی تیمم کر. میں ایک جگہ ایک گل کیتی, مینوں ایک مولوی صاحب کہنے لگے, پیر صاحب جذبات وچ کیسیاں گلاں کردے ہو, خون حرام ہوندا ہے تے خون نال تیمم نہیں ہوندا. میں کہ مولوی صاحب تہاڈی بولی دسدی ہے تہاڈا خون حرام ہے, تہاڈا انداز دسدا ہے واقعی تہاڈا خون حرام ہے, تہاڈا حرام ہے, تہاڈے دادے دا حرام ہے. مولوی صاحب معاف کریو, جس خون دی میں گل پہ کرنا ہے تے محمد عربی دا خون ہے. اے تے او دا خون ہے جدے بارے بریلی تے تاجدار نے آکھیا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا, تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. تو ہے عین نور, تیرا سب گھرانہ نور کا. سبحان اللہ. گھوڑے دی پشت اتے نماز دیتی, گھوڑے دی پشت تے سن تے حسین دا قیام سی. تیر کھا کے زمین تے ڈگن لگے تے رکوع سی. سبحان ربی الاعلی. زمین تے ڈگے تے متھا زمین تے رکھ کے آکھیا سبحان ربی الاعلی. زور کی ختم ہوئی, باغ بطول دے پھل بکھر گئے کربلا دی ریت. جوہر صاحب قبلہ ادیب
رامپوری نے حد کر دیتی ہے. ادیب کہندا ہے آیا نہ ہوگا اس طرح کبھی شباب ریت پر, آیا نہ ہوگا اس طرح کبھی شباب ریت پر. کیوں گلشن فاطمہ کے تھے سارے گلاب ریت پر. آیا نہ ہوگا اس طرح کبھی شباب ریت پر. ایک گلشن فاطمہ کے تھے سارے گلاب ریت پر. جان بطول کے سوا کوئی نہیں کھلا سکا, جان بطول کے سوا کوئی نہیں کھلا سکا. کیا قطرہ آب کے بغیر اتنے گلاب ریت پر, قطرہ آب کے بغیر, سب بولو قطرہ آب کے بغیر اتنے گلاب ریت پر. جان بطول کے سوا کوئی نہیں کھلا سکا, قطرہ آب کے بغیر اتنے گلاب ریت پر. عشق میں کیا بچائیے, عشق میں کیا لٹائیے, عشق میں کیا بچائیے, عشق میں کیا لٹائیے. آل نبی نے لکھ دیا سارا نصاب ریت پر. آل نبی نے لکھ دیا, آل نبی کہ جتنے سوال عشق نے آل رسول پہ کیے, جتنے سوال عشق نے آل رسول پہ کیے, آل نبی نے دے دیے سارے جواب. آل نبی نے دے دیے سارے جواب, آل نبی نے دے دیے سارے جواب ریت پر. آل نبی نے دے دیے سارے جواب ریت پر. سب بولو آل نبی نے دے دیے سارے جواب ریت پر. اللہ اکبر کبیرہ. آل نبی کا کام تھا, آل نبی ہی کر گئے, آل نبی کا کام تھا, آل نبی کر گئے. کوئی نہ لکھ سکا ادیب ایسی کتاب ریت پر, کوئی نہ لکھ سکا ادیب ایسی کتاب ریت پر. کوئی کسی شاعر نے قلم توڑ دیتی ہے, کہندا ہے گھوڑے تو دوڑے لاشائے شبیر پہ مگر, گھوڑے تو دوڑے لاشائے شبیر پہ مگر تاریخ نے یزید کو پامال کر دیا. تاریخ نے چکانا چاہا تھا جس سر کو شام والوں نے, چکانا چاہا تھا جس سر کو شام والوں نے, شکست دیکھیے اس سر کو خود اٹھا کے شکست دیکھیے. 10 محرم نو سر کٹے, 11 محرم فجر دی نماز تو بعد یزیدیاں نے کٹے ہوئے سر نیزیاں تے ٹنگ لے,
اگے نیزے تے امام حسین دا سر ساریاں سراں نالوں اچا. معصوم سکینہ نے آکھیا پھپھو رب دے کرشمے ویک جنہ کٹیا سی او تھلے نے میرا بابا پھر بھی میں ایک ہندو شاعر دا کلام پڑھ رہا سا. حضرت نے ایک ربائی لکھی اور قلم توڑ دیتی. وہ جڑے مفتی کہندے پھردے نے نا مفت والے مفتی کہ ذکر حسین بدعت ہے, سنیاں بدعت کیتی ہے, شیعہ دی کاپی کر رہے ہیں, شیعہ بھی ذکر آل بیت, سنی بھی آل بیت. اسی اس واسطے نہیں کرتے بھی شیعہ کرتے ہیں, اسی آنے حسین ہے ہی ساڈا, اس واسطے کہ اسی حسین والا غم بھی نہیں کرتے, حسین والا کام بھی کرنے ہاں. حسین دا ہوئے جڑا حسین دا غم نہ کرے, حسین والا کام بھی کرے. حسین تے ہے ہی ساڈا. مگر مفتی لوگ کہتے ہیں جی یہ ذکر حسین بدعت ہے بدعت ہے بدعت ہے, یہ بریلویاں بدعت شروع کر دیتی ہے. وہ ہندو شاعر ہو کے نا جتی ماری ہے نہ مفتیاں دے منہ تے. وہ کہندا ہے ان مفتیاں نے دین سے کہتی ہے کربلا, ان مفتیاں نے دین سے کہتی ہے کربلا, او بدعت اسی کا ذکر جو جینا سکھا گیا. ان مفتیاں نے دین سے کہتی ہے کربلا, او بدعت اسی کا ذکر جو جینا سکھا گیا. ہندو کہندا تم سے تو ایک بابری مسجد نہ بچ سکی, میرا حسین ساری شریعت بچا گیا. وہ کہندا مفتیو تھوڑے کول تے بابری مسجد نہیں بچ سکی, اودیاں ریساں کر دیو جڑا پورا شریعت نو بچا کے چلا گیا. زندہ اسلام کو کیا تو نے اے حسین ابن علی, زندہ اسلام کو تو کیا تو نے, حق کو باطل دکھا دیا تو نے. دس دیتا ہے حق کیے کہ باطل کیے. زندہ اسلام کو کیا تو نے, حق کو باطل دکھا دیا تو نے. جی کے مرنا تو سب کو آتا ہے, مر کے جینا سکھا دیا. اسی مقروض ہاں آل بیت تے, زندگی بار درود پڑھ دیاں گزار دئیے. اللہ دی قسم قرض حسین نہیں اترتا. ساڑھے تک دین پہنچیا تے رسول دی آل دا صدقہ, ساڑھے تک قرآن پہنچیا تے رسول دی آل دا صدقہ. میں مبارکباد پیش کرنے عزیزم مسنات احمد نو, اس مسجد دی انتظامیہ نو, جاوید صاحب, فاروقی صاحب اور انہاں دے دیگر دوست احباب کہ جنہاں نے بھرپور تعاون کیتا اور امام حسین دا چہلم اس انداز وچ منایا کہ 72 تن قربان ہوئے نے. اساں نے اہل بیت دے صدقے 72 ذاتاں نو کپڑے دینے نے. اور مینوں اسناد صاحب کہہ رہے ہیں کہ 72 دا ارادہ سی مگر 100 سوٹ آ گیا ہے. اے رسول اللہ دے غلامو, اس پروگرام میں حصہ پان والو, میری مائیو تے بہنوں تے بیٹیو, جس خلوص نال سیدہ زینب دی چادر دا تساں نے حیا کیتا ہے, جس خلوص نال شہزادہ علی اکبر دی شہادت تساں پیار کیتا ہے, اللہ اپنے محبوب دے صدقہ تواڈے رزق وچ, کاروبار وچ, مال جان اولاد عزت و آبرو وچ لا فانی برکتاں پیدا فرمائے. خدا اس گلشن وچ بہار رکھے. فاروقی صاحب اور المصطفیٰ ویلفیئر سوسائٹی یہ ہمیشہ ملت دے کم بڑھ چڑھ کے کرن والی جماعت ہے. اللہ اس تنظیم نو